بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى رب اشرح لي صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی فہما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ ہر قسم دی حمد و ثنا تقریر ادھر بھی کوئی شروع تو نہیں ادھر تسی سارے نا میرے والے ویکھو انہاں نوں کرن دیو انتظامیہ دے کوئی کم مجبوری ہوندی ہے تسی مولوی والے ویکھیا کرو مولوی تواڈے سامنے تاں دعائی دے نے بھی تسی مولوی ویکھو کیوں جی ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اس خالق حقیقی واسطے ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر دین دیاں باتاں سنن سنان واسطے جمع فرمایا ہے۔ دعا کرو اللہ کریم اپنی رحمت دے نال میری اور تساں سبنا دی حاضری قبول فرمائے۔ درود و سلام امام کائنات امام الانبیاء امام اعظم مرشد اعظم پیر طریقت راہبر شریعت حکیم الامت اعلی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے ابو داؤد شریف دی حدیث ہے نسائی شریف اندر بھی مسند احمد دے اندر بھی اور بھی کئی ایک حدیث دی کتاباں دے اندر حدیث موجود ہے نبی علیہ الصلوۃ والسلام نے ایک دن صحابہ کرام نو فرمایا الا انبئکم بخیر اعمالکم میرے صحابہ تواڈے عملاں وچوں تانوں ایک بہترین عمل دی خبر نہ دیاں الا انبئکم دے الفاظ تے غور کرنا
نبی علیہ السلام فرما رہے ہیں میرے صحابہ تواڈے عملاں وچوں ایک ایسے عمل دی تانوں خبر نہ دیاں جڑا عمل بڑا پاکیزہ عمل اللہ دے ہاں اعمال وچوں بہترین تے افضل ترین عمل کتنا کو بہترین تے کتنا کو افضل ترین عمل ہے چھڑ دے ٹھیک کتنا کو افضل تے کتنا کو بہترین عمل ہے آپ نے فرمایا میرے صحابہ اللہ دے رستے دے اندر چاندی خرچ کرن تو بھی افضل ہے اللہ دے رستے دے اندر سونا خرچ کرن تو بھی افضل ہے اور پھر میرے مصطفیٰ نے فرمایا تسی کسے کافر نو مارو یا کوئی کافر تانوں مارے اس تو بھی افضل عمل صحابہ کرام عرض کردے نے سنیا ایڈا قیمتی عمل ہے تے پھر ضرور بیان فرماؤ میرے پیغمبر نے فرمایا قال ذکر اللہ میرے صحابہ او عمل ہے اللہ ذوالجلال والاکرام دا ذکر کرنا اور ایک حدیث اندر آتا ہے آپ نے فرمایا ای الاعمال افضل میرے صحابہ تو انہوں میں دساں کہ افضل عمل کیڑا ہے نبی علیہ السلام فرمانے کو بندہ دنیا تو جا رہا ہوئے اور اللہ دی زبان تے اپنا ذکر جاری کر دے وے اس تو افضل عمل ہے ہی کوئی نہیں اللہ مشکل کشا کانفرنس میں چون والے ہو اس غیر اشتہاری مولوی دا اشتہار تے کوئی نا اشتہاری مولوی انشاءاللہ میرے تو بعد خطاب کرنگے غیر اشتہاری مولوی دا موضوع اللہ مشکل کشا کانفرنس دے اندر کہ جس اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں دادا تے غوث اعظم کوئی نہیں پھر یاد کرنا ہے ذکر کرنا ہے تے اللہ مشکل کشا دا ہی کرنا ہے اللہ دا ذکر بہت بڑی عبادت جہاد نالوں بھی صدقہ و خیرات نالوں بھی اعمال وچوں بہتر بھی افضل بھی اللہ ذوالجلال دا ذکر کرنا ہے اور ذکر کتنا قیمتی عمل ہے ایڈے بزرگ سفید داڑیاں والے بیٹھے نے نا بابا جی ادھر میرے والے تکے آجے ایک صحابی بڑھاپے دے عالم اندر میرے مصطفیٰ دے کول حاضر ہے تے آ کے عرض کرتا ہے سونیا محبوبہ میں کمزور ہو گیا میں بڑھا ہو گیا تے دوستو جدو بڑا پاد ہے پھر کمزوریاں بھی آ جاندیاں نے تے موت دے الارم بھی بج جاندے نے بڑھاپا موت دی علامت سفیدیاں آ جان تے موت دی گھنٹیاں بج جاندیاں نے بندہ موت دے قریب ہو جاندا ہے اونج تے کوئی پتہ نہیں او جوانیاں وچ لے جائے او بچپنے وچ لے جائے مالک دیاں مرضیاں مگر روٹین دے نال عمر دا پچھلا حصہ بڑھاپے والا حصہ موت دے قریب کر دیندا ہے بابا جی لکھوی نے تاں ہی کیا ہے اگلے کالے وال جب بگے ہوئے تے موت سنیڑائی آیا
لکھے جی لائے اے بزرگ میرے پیغمبر تے کول آ کے عرض کرتا ہے سونیا محبوبہ میرا وجود کمزور ہو گیا ہے میرا جسم کمزور ہو گیا ہے پر غور کرے آجے آلے سونیا جسم کمزور ہو گیا ہے پر میرا ایمان جوان ہے میرا ایمان اونجی تازہ ہے میرے ایمان دی طاقت قائم ہے محبوبہ جی کرتا ہے جوانی والیاں عبادتاں کرنو جی کرتا ہے جوانی والے سجدے کرنو جوانی والیاں نیکیاں کرنو پر ہاتھ تے پیر تے بازو تے وجود ساتھ نہیں دیندہ کوشش دے باوجود بھی گل نہیں بندی تے میرے پیغمبر فرما دینے میں تینوں اے جے عمل دس دینا جڑا اینا ساریاں تیریاں جوانی دیاں باتانوں کفیت کر جاوے عرض کردہ ہے سونے محبوبہ ضرور بیان فرما دیو میرے پیغمبر فرما دینے اپنی زبانوں ہر ٹائم اللہ دے ذکر نال تر رکھیا کر بہت بڑی عبادت ہے ایک ہور آ گیا عرض کردہ ہے محبوبہ بڑھا ہو گیا کمزور ہو گیا کوئی آسان جی عمل دس دیو کرنا سوکھا ہوئے تے میں کر بھی ضرور لواں تے میرے پیغمبر فرمانے تو پڑھیا کر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ میرے پیغمبر فرمانے اے چار جملے ہونے جڑے اللہ پاک نو بڑے پیارے لگ دینے اللہ پاک نو جملے بڑے ہی پسند نے بلکہ میرے پیغمبر فرما دینے اے جملے رب نو ہی بڑے پیارے لگ دینے تے جملے میں محمد نو ہی بڑے پیارے لگ دینے اللہ رسول دے پسندیدہ جملے نے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ میرے پیغمبر نے فرمایا چار جملے پڑھیا کر اے ٹر پیا تے جدو تھوڑا جا گیا نا تے پیشا مڑ پیا آلے سونیا محبوبہ اے تے اللہ ذوالجلال لئی میرے واسطے کیے اے تے رب دیاں تعریفاں نے تے میں کو اپنے لی بھی اللہ ذوالجلال کو لو مانگ سکنا کہ نہیں تے میرے پیغمبر فرما دینے تو جدو اے وظیفہ کریا کریں پھر چار چیزاں اپنے لی بھی مانگ لیا کر اللہم اغفر لی وارحمنی وعافنی وارزقنی عرشاں والے آمنو معاف بھی کر دے میرے تے رحم بھی کر دے مینو شفاواں بھی عطا کر دے تے مالکہ مینو اپنے خزانے جو رزق بھی عطا کر دے ذکر کریا کر اللہ پاک دا بہت بڑا عمل ہے اپنی زباناں نو اللہ پاک دے ذکر نال تر رکھیا کر ذکر دا اللہ پاک دے کنا مقام ہے اے تے میرے پیغمبر دیاں حدیثاں نے سن لو اللہ ذوالجلال دا قرآن ذکر والیاں دا مقام کی بیان کر رہا ہے ذکر دی فضیلت کی بیان کر رہا ہے فرمایا فذکرونی اذکرکم اللہ پاک فرما دینے کائنات والے ہو جڑے ذکر کر دینے مینو انے پیارے لگ دینے مینو انے چنگے پہ لگ دینے اے زمین تے میرا ذکر کر دینے تے میں انہوں عرش بری تے بے کے یاد کرنا وا فذکرونی اذکرکم اور تسی میرا ذکر کریا کرو اللہ پاک فرما دینے ذکر والے مینو انے پیارے لگ دینے پھر میں انہاں دا ذکر شروع کر دینا جڑے مینو یاد کر دینے میں عرش والا رب انہاں نو یاد کرنا اور ویت صحیح بخاری پاک دیئے آمنہ دلال فرما دینے میرے پیغمبر فرما دینے تسی زمین تے بے کے اللہ پاک نو یاد کر دے جے
جے تے اللہ پاک تانوں عرش بری تے یاد کردے نے تسی بندیاں وچ بیٹھ کے اللہ پاک دا ذکر کردے جے تے اللہ پاک تہاڈا آسمان دے ملائکہ دے اندر ذکر شروع کر دیندے نے رب دا پیار ملدا تے ذکر نال رب تینوں یاد کردا تے ذکر دے نال جنہ دی زباناں دیاں تاراں عرشاں والے رب نال جڑ جان ذکر نال جڑ جان دل دا مولوی اللہ دے سامنے ذکر کردا یا حاضر ہو جائے اللہ ذوالجلال پھر اس بندے نو بھول دے نہیں اور ان دی دلیل حدیث پاک تو بھی سن لو میرے پیغمبر فرماندے نے 3 بندے ایسے نے جنہ دی اللہ پاک دعا رد نہیں دے کردا 3 بندے ایسے آج تو بڑے شکوے کرنا ہے مولی صاحب سال ہو گیا اولاد منگ دیاں 2 سال ہو گئے رزق منگ دیاں 3 سال ہو گئے دعاواں کر دیاں دعاواں منگ دیاں تے دعاواں کر دیاں بڑے ویلے تے بڑے ٹائم گزر گئے نے او سونیا اور رب تے آوازاں مار مار کے دیندا ہے صرف گل نہیں ہے تو ویکھ تینوں منگن دا ول آندا ہے کہ نہیں اللہ ذوالجلال کولوں تینوں لین دا ول بھی آندا ہے کہ نہیں جڑے رب نے تینوں حکم دیتا ہے کہ میرے کولوں منگیا کر اسے رب نے منگن دے طریقے بھی بیان کیتے نے جے رب کولوں منگنا ہے تے رب دے حکماں دے مطابق منگیا کر رب دے حکماں دے مطابق دعاواں کریا کر ورنہ او تے رب ہوئے وقال ربکم ادعونی استجب لکم او تے عرش والا رب ہوئے او تے او مشکل کشائے او تے او امیر غریب نوازے او تے ایسا داتا تے مالک تے مشکل کشا اللہ ہے جڑا آپ اعلان پیا کرتا ہے ادعونی استجب لکم اندہ ترجمہ باب سمسام دی بولی اندر ویادہ مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب کیوں شرمانا ہے ہوئے غیران دے کیوں جانا ہے پڑھ لا سوندا نہیں راکھی جگ دی کراکھ لوندا نہیں اور تو تے پھر بھی میرے بھوئے آوندا نہیں پڑھ لا الہ الا اللہ اور خالی ہاتھ آویں چولی بھر دے چولی بھر دے ماں تینوں مال اولاد تے زر دے ماں تیری ہر مشکل حل کر دے ماں پڑھ لا الہ الا اللہ او تیرا باپ وعدہ دے رہا ہے آؤ میرے بندے ہو میرے کولوں منگو آؤ میرے بندے ہو میرے کولوں دعاواں کرو تہاڈیاں دعاواں میں نہ سنا تے کون سنے تہاڈیاں کوکاں پکاراں نوں میں نہ سنا تے کون سنے تہاڈیاں مشکلاں میں حل نہ کراں تے کون کرے تہاڈے دکھڑے میں دور نہ کراں تے کون کرے او تے آپ آوازاں پیا دیندا ہے پر منگن دا ول ہونا چاہیدا ہے منگن دا طریقہ ہونا چاہیدا ہے میرے پیغمبر فرماندے نے 3 بندے ایسے نے جنہ دی اللہ ذوالجلال دعا رد نہیں دے کر دے جنہ دے چکے ہاتھ رب خالی نہیں دے موڑ دے اور جنہ دیاں وہاں پھیلائیاں یا چولیاں مالک خالی نہیں دے موڑ دے اور جنہ دے بولے ہوئے بولاں دی رب قدر کر لیندہ دے اور جنہ دیاں صدہ تے رب آپ آوازاں دیندہ ہے اور 3 بندے کیڑے لے انہاں 3 جو ایک بندہ ہوئے جڑا کسرت دے نال
اللہ پاک دا ذکر کر دے اللہ ذوالجلال ذکر کرن والے دی دعا نو رد نہیں دے کر دے ذکر کرن والے دیاں دعاواں رد نہیں ہوندیاں اے اج مثالاں دے لے صوفی محمد عبداللہ رحمت اللہ علیہ ماموں کانجن والے اور تبے بہ کے آندے مالکہ اونے چر اٹھنا نہیں جننے چر تو رحمت دا امید نہ پا دے میں تے رب موڑدا نہیں سی بابا جی تپ تو پچھے اٹھ دے سن بدل پیڑے سایہ کر لیندے سن او دعا کر دے سن اللہ ذوالجلال لہراں تے بہراں کر دیندے سن اور جاب اسحاق بٹی رحمت اللہ علیہ نے انہاں دی سواخ عمری تے کتاب لکھی ہے انہاں دے ذکر نو پڑھ کے ویکھ ہے اور روزانہ 100 واری سورہ فاتحہ پڑھ دے سن روزانہ 100 واری قل هو اللہ احد پڑھ دے سن روزانہ 100 واری آیت الکرسی پڑھ دے سن روزانہ 100 واری فاتحہ شریف پڑھ دے سن 100 واری درود ابراہیم پڑھ دے سن اور جڑے انہیں اللہ دا ذکر کرن پھر رب انہاں دیاں دعاواں کیویں موڑ دیندا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مولانا قاری عثمان صاحب اللہ زندہ باد غور کرنا او میاں جے تو چاہنا ہے تیریاں دعاواں دے مل پین تے ذکر کریا کر سارا سارا دن گالاں کٹنا ہے غیبتاں کرنا ہے چگلیاں کرنا ہے سارا سارا دن جگتا کرنا ہے مذاق کرنا ہے کدے نماز پڑھ کے نہیں ویکھی درود پاک پڑھ کے نہیں ویکھیا ذکر کر کے نہیں ویکھیا تے آندا ہے بس ہاتھ چکا تے آسمان تو رزق نازل ہو جائے ہاتھ میرے بعد وچ تھلے آن تے دعاواں پہلے قبول ہو جان جے تو چاہنا تیریاں دعاواں دے مل پینے او کدے 1000 واری پڑھ کھاں سبحان اللہ و بحمدی 1000 واری میرے پیغمبر تے درود پاک پڑھے کدے وضو کر کے 2 نفل پڑھے تسبیح لے کے بیٹھ جا اینڈ کر کے ترتیب لگا دے کہ میں 100 دفعہ درود پاک پڑھنا ہے 100 دفعہ میں فاتحہ شریف پڑھنی ہے 100 دفعہ لا حول ولا قوت الا باللہ پڑھنا ہے 100 دفعہ لا الہ الا اللہ پڑھنا ہے کو گھنٹہ ڈیڑھ بہ کے اللہ پاک دا ذکر کر پھر ہاتھ چک ویک اللہ تیری زبان وچ برکتاں کنیاں پیدا کر دے پھر ہاتھ چک اللہ تیری زبان وچ ویک تاثیر کنی پیدا کر دے زبان نو گالیاں تو روک غیبتاں تو روک چگلیاں تو روک انہاں زباناں تے اللہ دا ذکر جاری کر ٹردیاں ذکر کریا کر پھردیاں رب دا ذکر کریا کر سفر کردیاں ذکر کریا کر صبح دے اذکار پڑھیا کر شام دے اذکار پڑھیا کر نماز تو بعد دے اذکار پڑھیا کر پھر دعا منگ ویکھ تیریاں دعاواں دا رب مل کیویں پاندے پھر دعا منگ ویکھ تیریاں دعاواں دا قدر کیویں ہوندا ہے بابا جی محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ ان کر کے تقریر پہ کر دینے ادھر طوفان تے انیری آ گئی دعا کر دیتی مالکہ یا تو اپنا می پالے یا شیخوپوری نو قرآن دی آیتاں دا می پان دے بابا جی نے انڈ کر کے ہاتھ چکے دعاواں کیتیاں اللہ پاک نے فوراً ہی بدل ٹال دیتے انیریاں ٹال دیتیاں ایک بندہ مجمع جو اٹھے آئے آکے بابا جی دے پیر پکڑ لے آنے بابا جی میں نو بھی پتر دے دیو انہیں سمجھے آئے اندے آکھے جے بدل لگ گیا انیریاں لگ گئیاں تے ہی مشکل کش آئے اے مشکل کش آئے بابا جی کہندے ہو کمڑے آپ اے شیخوپوری جگہ جگہ تے اعلان کردہ پھر دے مشکل کشا کونے حاجت روا کونے داتا اللہ مشکل کشا اللہ امیر نواز بولو جنہاں دا عقیدہ ہاتھ چوک کے بولو امیر نواز کونے غریب نواز اللہ امیر نواز اللہ داتا اللہ دستگیر اللہ پالنہار اللہ تے میرے آویرہ عقیدہ بنا کے رب دینا ہے آدھا چلو جی عقیدہ بن گیا رب کو لے دیو بابا جی نے دعا کی تھی اے 11 سال بعد بابا جی نو ملے آؤ تے ادھر ویکھے آجے میرے دوستو شاہ بلاول والے ہو کتو ضلع اکاڑا تو دوست آئے لاہور
اب مینو جناب نبی کو ڈیک تے ننکانے دے دوست نظر پہ آدھے نے ادھر تک آدھے آنا ہے بابا جی ہن دعا کرو رب نو کہہ بس کر نعرہ تکبیر مشکل کشا حاجت روا او بھائی اولادہ کون دیندہ ہے گج کے بولو کون دیندہ ہے اے اللہ ذوالجلال دے مولانا نے کیا ہے نا اے تیاں دے وے پوت دے وے تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا ہنجوان دے باویں لکھ موتی رولنے سارے اختیار بولو اللہ کولنے اہل حدیث دا پیغام کسے دی پاگو چھالنا نہیں کسے دی تذلیل نہیں لڑائیاں نہیں جھگڑے نہیں سنی وہابی دی نفرت نہیں محبت نال پیغام میں درد دل نال پیغام میں یار ٹھنڈے پنڈے سوچ اے اللہ تو علاوہ جے اولاد تے کو قادر ہندہ تے لاہور والے نے پنجاب والے نے جنہوں داتا منے ہیں ان دے اصل نام تو واقف نہیں ان دا نام ہی داتا رکھ دیتا ہے ان دے کول پتر نہیں سی تیاں نہیں سن ان دی اولاد نہیں سی جے زمین تے کو مشکل کشا ہندہ تے آپ اولاد دا باپ ضرور بندا پارو نہ دے تے نبیانو نہیں دیندہ ہی یہ عقیدہ ہے ایک مومن آدمی دا عقیدہ ہے اب مولانا نے کیا ہے نا اوے پتران دی فوج دیتی حضرت یعقوب نو کنے پتر سان پوری ٹیم رب نے دیتی پتران دی اوے پتران دی فوج دیتی حضرت یعقوب نو نریائی تیاں دیتیاں لوت محبوب نو اوے تیاں تے پتر دیتے حضرت ایوب نو کیان دیتا کو جنائی تے نبی شعیب تے پت کوئی نہ پھر مشکل کشا کون ہے اے نبی شعیب تے پت کوئی نہ پیاں تیاں بکریاں چار دیاں او پلا نہیں شعیب دا دل کردہ چکھے لذتاں اس بہار دیاں پر مشرکاں کر دے انے آنے شان سمجھیاں نہیں پروردگار دیاں او میاں جے تیریاں دعاواں قبول نہیں دیاں تے ذکر شروع کر اپنے زبان تے اللہ دا ذکر جاری کر تے ذکر کر کے دعاواں کر ایک ہفتہ ذکر کر 2 ہفتے ذکر کر جے تینوں مہینہ ذکر کر دیاں گزر گیا ہے تے مہینہ ہور لال ہے ڈاکٹر دعائی دیوے نا تے اثر نہ کرے پھر جانا ہے وہ آندہ ہے گوڑیاں ڈبل کر دیو اور ڈاکٹر دی مان لینا ہے ذکر نو کیوں نہیں بدانا ہے ذکر نو ڈبل کر ذکر درود پاک 100 واری پڑھنا ہے 200 واری کر دے لا الہ الا انت سبحانک 1000 واری پڑھنا ہے انہوں 2000 واری کر دے استاد العلماء ولی کامل حافظ عبدالمنان راسخ حافظہ اللہ نے بڑی پیاری مثال دیتی کہنے لگے بھی روشنی تھوڑی ہوئے بلب ایک بڑھدا ہوئے او بند کرید ہے کہ نال روشنی واسطے ڈبل کرید ہے پانی دا بور کریے 60 فٹ پانی مٹھا نہ آوے او بور کھچ لئید ہے کہ 80 فٹ بور کرید ہے 100 فٹ کرید ہے 600 فٹ دکر بور لے جانے ہیں بھی جتھے مٹھا پانی نکلے اپنا ذکر وداندہ جا ایک جگہ آئے گی اللہ تیری دعا ضرور قبول فرما لیں گے جڑا ذکر کردہ ہے پہلا فائدہ قرآن نے دسے ہے رب نو یاد کردہ ہے جڑا رب نو یاد کرے رب نو یاد کردہ ہے او جڑا رب
دا ذکر کرے رب دا ذکر کر دینے اللہ ذوالجلال دیاں محبتاں تے عطاواں ذکر دے نال مل دیاں نے اور ذکر دے قید دے اندر 3 فائدے غور کرنا فرمایا اللہ پاک نے الذین اذا صابتم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون فرمایا جدو میرے بندیاں تے مصیبتاں دیاں نے پریشانیاں تے غم آندے نے کیڑیاں پریشانیاں اللہ پاک نے پچھلی ایت دے اندر ذکر بھی کیتا ہے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ اللہ پاک فرماندے نے اسی اپنے بندیاں دیاں آزمائشاں کرنے نمازیاں دیاں آزمائشاں کرنے حلال کھان والیاں دیاں آزمائشاں کرنے توحید والیاں دیاں آزمائشاں کرنے اسی دنیا تے نیکان بھی دکھ دینے اپنے دیاں بھی آزمائشاں کرنے ویکھنا چاہنے نمازی اپنیاں نمازاں وچ پکے ہے نے کہ نہیں اے حاجی اپنے حج تے پکے ہے نے کہ نہیں اے اہل حدیث توحید پرست اللہ دی توحید تے پکے ہے نے کہ نہیں اوکھے ویلے آدان رب دا در چھڑ کے غیران دے در تے جاندے نے کہ نہیں مشرکاں کولو جا کے تعویذ لیندے نے کہ نہیں زانیاں شرابیاں تے داڑیاں مولاں دے جا کے گٹے نپ دے کہ نہیں اللہ ذوالجلال چیک کرنا چاہندے نے دنیا تے نیکاں نو دکھ دے کے اللہ گھاٹے دے کے مالاں دے چیک کرنا چاہندے نے اے نمازی حرام کماندا ہے کہ اپنے حلال تے ہی گزارا کر دے غربتاں دے اندر ہی صبر کر دے ٹینشناں دے اندر اے میرا در چھڑدا ہے کہ پکا رہندا ہے اللہ پاک بندیاں دی آزمائشاں کردے نے تے جڑے پکے رہ جان اپنیاں نمازاں اندر اپنیاں دعاواں اندر اپنیاں عبادتاں اندر اپنے عقیدے اندر فرمایا وبشر الصابرین پھر اللہ پاک انہاں بندیاں نو جنہاں نو رب نے آزمانا ہے اللہ پھر انہاں نو خوشخبریاں سنا دے نے فرمایا الذین اذا دکھ دے کے پھر نکلن دا طریقہ بھی دس دیتا ہے فرمایا الذین اذا اصابتم مصیبت تے جدو میرے بندیاں تے دکھ آندے نے جدو میرے بندیاں تے مصیبتاں آندیاں نے جدو میرے بندیاں تے پریشانیاں آندیاں نے قالوا انا للہ و انا الیہ راجعون پھر میرے بندے انا للہ دا وظیفہ کر دینے پھر انا للہ و انا الیہ راجعون پڑھ دینے اسی سمجھے کو مر جائے تے انا للہ پڑھی دائے نا دوستا اے تینوں مغالطہ لگ گیا ہے اے تینوں دھوکا لگ گیا ہے انا للہ تے بیماریاں دا علاج ہے انا للہ پڑھن دے نال مصیبتاں ٹل جاندیاں نے انا للہ پڑھن دے نال فصلہ تے آئی ٹڈی نس جاندی ہے انا للہ پڑھن دے نال کرونا وائرس ختم ہو جاندہ ہے انا للہ پڑھن دے نال غربتاں مک جاندیاں نے انا للہ قرآن نے وظیفہ دسے آئے مشکل کشا حاجت روا غور کرنا میرے بلے اے جڑا انا للہ صرف فوتگیاں دے پڑھنے ہیں نا اے جائز ہے مگر اے ممانا نہیں کہ صرف میت دے پڑھنا ہے اور یار آج مغالطہ دور کرو انا للہ قرآن دا دسیا وظیفہ دے تے جدو میں اگلی آیت دا ترجمہ کرنا ہے نا او دو ابو گرسئی صاحب او دو پتہ چلنا ہے بھی کڈا پارا وظیفہ قرآن نے دسیا ہے اندیا 3 فضیلتاں نے ایک آیت اندر 3 فضیلتاں نے ایک آیت اندر اگلی آیت دا ترجمہ تے پڑھے فرمایا اولئک علیہم صلوات من ربہم
رب دا پہلا اعلان جڑے دکھاں مصیبتاں دے اندر انا للہ دا وظیفہ کردے نے اللہ ذوالجلال نہ اپنے بندیاں تے درود بھیج دے نے اینا بندیاں تے رب درود بھیج دائے اللہ ذوالجلال دے درود بھیجن دا کی معنی ہے ادھر میرے والے تکے آجے درود اللہ دا درود بھیجن دا معنی ہے اللہ اپنے بندے دے درجے بلند کر دیندے نے اللہ اپنے بندے دیاں شان اچیاں کر دیندے نے اللہ اپنے بندے دا مقام اچا کر دیندے نے اور دوجا معنی ہے اللہ اپنے بندے دے دکھاں نو آپ ہی ٹال دیندے نے اللہ اپنے بندے دیاں غربتانو آپ ہی ٹال دیندے نے اے اللہ والیاں تے بھی ازمائشاں آ جاندیاں نے تے جڑے انا للہ پڑھن پھر اللہ ذوالجلال دا انہاں تے درود نازل ہوندا ہے وَرَحْمَةً اور دوجا انعام اللہ پھر انہاں تے اپنیاں رحمتاں بھی کر دے جے اللہ ذوالجلال دا درود تے اللہ پاک دیاں رحمتاں بھی ہوندیاں نے اور تیجا انعام ہے فرمایا وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ اللہ پاک فرماندے نے میں رب کہہ رہا اے بندے ہدایت یافتہ نے ایک نو ہدایت یافتہ میں کماؤ ایک نو میرے شیخ ابو بکر سعید صاحب کہنے حضرت فاروقی صاحب کہنے علماء کہنے اور وہ بندے دی ہدایت وچ شک نہیں ہو سکتا جنہوں میرا رب ہدایت یافتہ کہہ دے بے انا للہ وظیفہ ہے پڑھیا کر غربتاں دے اندر دکھاں دے اندر مصیبتاں دے اندر پریشانیاں دے اندر انا للہ دیاں تسبیحاں کریا کر تین فائدے اور میاں قرآن کولو ذکر دے فائدے پوچھئے قرآن دے کولو ذکر دے فائدے اللہ ذوالجلال دا قرآن چوتھا پارا ہے فرمایا والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ بندیاں کول کوئی برا کام ہو جائے کو غلطیاں ہو جان کو گناہ ہو جائے ہونا میرے بندیاں نو چاہیے جنہ گناہ تے برائیاں کر کے اپنیاں جاناں تے ظلم کما لینے اگر وہ میرے کول معافیاں لینا چاہتے نے جو بندے توبہ کرنا چاہتے نے جو بندے میرے قریب آنا چاہتے نے ذکر اللہ جے برائیاں تو توبہ کرنا چاہتے ہیں تے میرا ذکر اپنی زبانہ تے پہلے جاری کر لین ذکر کر کے میرے کولوں معافیاں منگن زبانہ تے ذکر جاری کر کے میرے سامنے سجدے پہ جان ذکر کرن تے میرے کولوں معافیاں منگن میں زندگی بھر دے گناہ ذکر دی برکت نال معاف کر دیاں گا آؤ ذکر دے کی فائدے نے قرآن کولوں پوچھئے فرمایا وَظَنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ لَن نَقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ اللَّهَ إِلَهَ إِلَّا أَنْتَ سُبْحَانَكَ إِنِّي كُنْتُ مِنَ الظَّالِمِينَ فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين فرمایا میرا پیغمبر حضرت یونس علیہ السلام بڑا مشہور واقعہ ہے علماء کو سن دے رہندے ہو مچھلی دے پیڑ دے اندر چلے گئے تے تین اندھیرے دے اندر ایک رات دان دے رہے ایک پانی دیاں تیوان دان دے رہے ایک مچھلی دے پیڑ دان دے رہے تے اللہ دے پیغمبر نے مچھلی دے پیڑ وچ وظیفہ کیتا ہے اللہ دا ذکر کیتا ہے فرمایا اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک پڑھے آئے اللہ پاک فرمانے نے میرے نبی نے اے میرا ذکر کیتا ہے میں دعا قبول فرما کے تے مچھلی دے پیڑ تو نجات عطا کر دیتی ہے
تے اج دے پیر فقیر کہندے نے اے ایت کریمہ تھوڑی پڑھیا کرو بڑی گرم ہوندی جے ایک بات یاد رکھو ایک کلی ایت کریمہ نہیں قرآن دی ہر ایت کریمہ ہے کریمہ میں نا عزت والی شان والی مقام والی قرآن دی ہر صورت عزت والی قرآن دا ہر رکوع ہر منزل ہر سپارہ تے ہر ایت اللہ پاک نے عزت والی بنائی ہے سارا قرآن عزت والا ہے اینا عزت والا ہے جڑے قرآن نال جڑ جان مالک انہوں بھی عزت والا بنا دیں دے ہر ایت کریمہ ہے ایک بات تے دوسری بات یہ گرم نہیں قرآن نال تے سینے وچ ٹھنڈ پیندی ہے میں قرآن دی مننا کہ اس جاہل دی مننا جڑا کہندا ہے ایت گرم ہوندی ہے تے جدو قوم نو اس کھاتے لانا ہے ایک بندہ نا اپنی چھت تے کھڑو کے ساڑھے نانکے علاقے دی گل ہے چھت تے کھڑو کے نا تے روزانہ ادھر منہ کر کے ابو گر صاحب آکھے یا فرعون یا کرون کسی نے آکھیا یہ کی کرنا ہے آندہ میرے پیر صاحب نے دسیا ہے کنے دسیا ہے میرے پیر صاحب اور جنہ یا فرعون تے یا حمان تے یا کرون اپنے دادیاں دے نا دسنے نے تینوں قرآن دے نیڑے کیویں آن دینا اور میں سلام پیش کرنا مکتبہ فکر اہل سنت دے اور علماء دے اہل سنت جماعت دے مفتی مناظر پیر غفران سیالوی دا کلپ سوشل میڈیا تے عام ہو چکے ہیں کہنے لگے میرا ڈرائیور تے میں نے آکے پیر صاحب میرا پیر بڑا پہنچے ہے یہ سنی مناظر دی گل پیا سنانا اہل حدیث عالم دی گل نہیں دے دلیل دی لوڑ پوے تے ویڈیو میں بخا سکنا آنا میرا ڈرائیور کبھی مولوی پیر جی شاہ جی علامہ صاحب میرا پیر بھی بڑا پہنچے ہے آنے میں ہے کنہ کو پہنچے ہے اور جی بڑا پہنچے ہے پیر صاحب دے الفاظ غفران سیالوی صاحب دے الفاظ کہندے لیں میں کہو جہنم پہنچے ہے 10 کتھے پہنچے ہے آنا جی ایڈے پہنچے نے پوری سگریٹ نو ایک گھٹ وچ ہی پی جاندے ایک گھٹ اہل حدیث ولیاں دی توہین نو کفر سمجھدا ہے پورے وسوخ نال ہوش حواس اندر بیٹھ کے میں گفتگو کر رہے ہوں پیر ولیاں دی توہین قرآن و سنت دی گستاخی ہے ولی دا گستاخ اہل حدیث نہیں اونا میرے منہج نال میرے عقیدے نال میری جماعت نال میرے مسلک نال میری کسے تنظیم نال اس بدبخت تے لامتی دا کوئی تعلق نہیں پر سوٹیاں والی سرکاران اسی ولی من دے آؤ ولی ہوئے جڑا تینوں قرآن والے لا دے وے ولی ہوئے جڑا تینوں مدینے والے دی سنت نہ لا دے وے تکبیر اور مشکل کشا حاجت روا جڑا رہنما جڑا داڑی سادے پیر دا شان ساڑے پیر دا غور کرنا او سونے ہاں جڑا آپ داڑی مون جڑا آپ نہیں پڑھ دا میں شور کوٹ نا کل ایڈا پچھلا دن اس تو پچھلے دن میرا پروگرام سی دن 11 بجے پنگو موضع شور کوٹ تو 2 کلومیٹر نال تے مولانا ضیاء الرحمان فروکی صاحب توجہ کرنا اوتھے ایک پیر قوالی کرواندہ ہے تے آندہ ہے سال بعد میری قوالی کر لو سارے دکھ مٹ جاندے نماز ہے ہی کوئی نہیں اللہ دی قسم اہل حدیث اینا پیڑان دے خلاف ہے ولی دی خدمت کرنا ولی نو کھلانا پلانا تحفے دینا میں ثواب سمجھنا اور سن لو ولی ہوندا کون ہے ہر وہ بندہ جڑا حرام نہیں کھاندا جن دی اکھ وچ حیا ہے جن دی زبان تے اللہ دا ذکر ہے 5 ٹائم دا نمازی ہے او جناب ایس مسجد دا نمازی کیوں نہیں اللہ دی قسم اللہ دا ولی ہے او
ولی دے معیار ٹل نہیں تے کنگرو نہیں، تیرے معاشرے اندر ولی دا نام بدنام کر دیتا گیا ہے۔ ولی تینوں کی پتا او زمین تے پاٹیاں کپڑیاں والا بھی ہو سکتا ہے، کالے رنگ والا بھی ہو سکتا ہے۔ اور کردیاں جانا فرمایا جڑا لا الہ الا انت سبحانک انی کنتم من الظالمین، یونس نبی نے پڑھی نا، اللہ پاک فرماندے نے فاستجبنا لہو، نبی دعا کی تھی اسی قبول کی تھی، وَنَجَّيْنَاهُ پھر اسی نجات دیتی من الغم، جڑے غم وچ سن، یعنی مچھلی دے پیٹ تے سمندر دے اندر۔ کہو گے مولانا اے تے یونس پیغمبر دی گل سی، پھر اللہ پاک نے وظیفہ ساڈے لئی بھی بنا دیتا ہے، مومنوں تواڈے لئی بھی بنا دیتا ہے۔ فرمایا وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ، فرمایا ہن اے ذکر لا الہ الا انت سبحانک والا، یونس نبی والا ذکر مومن کرے گا میں دکھاں تو نجات عطا کر دیاں گا۔ لا الہ الا انت سبحانک نو جننے مردی تینوں دکھ نے، اس فقیر دا ذاتی تجربہ ہے، وضو کر کے 2 نفل پڑھ کے 11 تسبیحاں کر، پورا 1 گھنٹہ لگ دائی، 11 تسبیحاں روزانہ تو کر، پھر روزانہ نال نال تو دعا بھی مانگے، اللہ دی قسم اللہ تیری ہر مصیبت نو ٹال دین گے، اللہ تینوں ہر خوشی عطا کر دین گے۔ اس کے چاہنا ہے تے لا الہ الا انت سبحانک نو پڑھے، جے تو چاہنا ہے کہ تیرے علاقے وچ ٹڈی نہ آئے، آ جڑی رے نالے تکر پہنچ گئی، فصلاں وچ وڑ جائے تے فصلاں تباہ ہو جاندیاں نے، جے تو بچنا چاہنا ہے اس مصیبت تو بچنا چاہنا ہے، پھر یونس نبی دی دعا دا وظیفہ جاری کر، پھر یونس نبی جے کو میری بہن گھر وچ دکھی ہے اے وظیفہ شروع کرے، کو میرا جوان پریشان ہے اے وظیفہ شروع کرے، اے وظیفہ کرنا تو اڈا کم ہے۔ اللہ پاک دے قرآن دا اعلان وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ، اللہ پاک فرماندے نے اسی مومناں نو نجات عطا کر دیاں گے، انہاں دے دکھ تے مصیبتاں دور فرما دیاں گے۔ اور ذکر دا قرآن نے ایک اور فائدہ دسیا ہے، فرمایا لا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا تسی میرا ذکر کریا کرو تے میں تواڈے دلاں نو سکون عطا کر دیا کراں گا۔ آج چوتھا بندہ دل دا مریض ہے، آج چوتھا بندہ دل دا مریض ہے، روزانہ کئی 100 مریضاں دے دل دے بائی پاس ہوندے نے، جے تو دلاں دا علاج چاہنا ہے تے اپنیاں زباناں تے اللہ دا ذکر جاری کر، تیری زبان تو ذکر دا پانی تیرے دل تکر پہنچے، تیرے خون دا حصہ بن جائے تیرا ذکر، اتنا ذکر کر تیرے وجود دا حصہ بن جائے، تیرے خوراک دا حصہ بن جائے، تیری زندگی دا حصہ بن جائے، اللہ پاک دا ذکر جاری کر۔ اور دل دے سکون کندہ نام ہے، تیاں دکھی ہون تے دل بندے دا سکون وچ نہیں دے ہوندا، پتر دکھی ہون تے بندے دا دل سکون وچ نہیں دے ہوندا، بندہ بیمار ہووے تے دل سکون وچ نہیں دے ہوندا، کاروبار چنگا نہ چلے تے دل سکون وچ نہیں دے ہوندا۔ اللہ پاک نے بڑے ہی خفیہ جیا جملہ بول کے کئی چیزاں ایک جملے وچ بند کر دیتیاں نے، فرمایا جنہ چیزاں نال تیرا دل دکھ دائے، تو میرا ذکر اپنی زبان تے جاری کر تے میں تیرے دل نو سکون والا بنا دیاں گا، میں تیرے دل نو چین تے آرام عطا کر دیاں گا، میں تیرے دل دے اندر لذت پیدا کر دیاں گا، میں تیرے دل دے اندر مٹھاس پیدا کر دیاں گا، میں تیرے دل نو جوڑ دیاں گا۔ کم مک جان جی اللہ پاک دا ذکر کرے،
اللہ دا ذکر کریں بیماریاں ٹل جان اللہ دا ذکر کریں تے فصلاں چ برکتاں ہو جان پر جتے ہل وائے جا رہے ہونے اتے کنجری دا مجرا چلدا ہوئے اتے پھر ٹڈی وائرس نہ پوے تے ہور کی پوے ادھر بھی کھلاردا ہوئے تیری زبان تے میرے نبی تے درود پاک جاری ہوئے ادھر پانی لاندا ہوئے ادھر تیری زبان تے استغفر اللہ جاری ہوئے ادھر جناب ہے تو جناب کھاد کھلاردا ہوئے ادھر تیری زبان تے اللہ دا ذکر جاری ہوئے اللہ ذوالجلال دی قسم دکھ ٹل جان فصلاں وچ برکتاں ہو جان ہر قسم دیاں بیماریاں مک جان ادو فصلاں وچ بڑیاں برکتاں سن جدو ساڈے وڈیرے سورہ یاسین پڑھ کے ہل وایا کردے سن ٹاریاں تے بہ کے سورہ تغابن اپنیاں حویلیاں وچ پڑھیا کردے سن سورہ یاسین پڑھیا کردے سن ساڈیاں ماواں بہناں ادھر سورہ رحمان پڑھنی ادھر دودھ رڑک دینا پھر اس لسی وچ وی رب نے برکتاں پا دینیاں اس مکھن وچ وی رب نے لذتاں رکھ دینیاں اس چھڈی اندر بھی رب نے خیراں رکھ دینیاں آ سونیاں تینوں ذکر جاری کرنا پینا ہے اللہ پاک دا نام اپنی زباناں تے جاری کریا کر رب دا نام لیا دکھ ٹل جاندے نے اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بیماریاں اللہ تیرا نام ٹل جاندیاں نے مصیبتاں اللہ دا ذکر وچ ان مصیبتاں ٹلدیاں نے انج ٹلدیاں نے ایک بندہ امام احمد بن حنبل ایک جگہ تے گئے رات پہ گئی مسیتے رہن لگے ہونا جی اس تالے لا دینے ٹھیک ایک بندہ تندور تے نان روٹیاں لان والا آندا جی آجو میرے کو رات چلے گئے او صبح اٹھیا نا تے روٹی لاوے نا تے نال اللہ پاک دا ذکر اور درود پاک پڑھے ذکر تے درود پاک تے استغفار امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرمان لگے اللہ دے بندیا تو ذکر کرنا ہے تے کوئی دا فائدہ بھی آندا جی انہا فائدہ ہے جو رب کو منگیا رب عطا کر چھڑے آندے ایک دعا قبول نہیں بھی ہندی ایک دعا نہیں بھی قبول ہندی آندے او کیڑی آندا جی وقت دا کوئی امام ہے امام احمد بن حنبل رحمت امام احمد بن حنبل میں انہاں نو ویکھنا چاہنا میں انہاں دی زیارت کرنا چاہنا ہے خواہش رہ گئی امام صاحبہ نے ادھر ویکھ ہے او وقت دا امام میں ہی ہاں او وقت دا امام میں ہوئے اللہ والے ایک مزدور امام ابو بکر رحمت اللہ علیہ کہندے نے ایک مزدور تے بوریاں تے تگاریاں چکدا پھرے تے زبان تے جاری ہے الحمدللہ استغفر اللہ آلے میں کیا ہے دو جملے ذکر دے کیوں پڑھنا ہے آلے جی جدوں گناہ یاد آندے نے او دو استغفر اللہ جدو رب دیاں نعمتاں یاد آندیاں نے او دو الحمدللہ آلے نے فقیر تے میں بھی بڑا عالم تے میں بھی بڑا دنائیاں تے رب نے مینوں ہی بڑیاں دیتیاں نے پر اللہ والے تو تے ساڑھے تو ہی وڈا دنا نکلے ہے تو تے ساڑھے تو ہی بڑا دنا نکلے ہے اللہ ذوالجلال دے ذکر نال جڑے جڑ جان اللہ انہاں دے دلان بھی چین تے سکون عطا کر دیندے نے اللہ انہاں دیاں دعاواں دے اندر لذتاں اللہ انہاں دیاں مشکلاں آسان فرمایا قد افلح من تزکا فرمایا میرے دربار او بندے کامیاب ہون گے جنت دے مالک کو بنن گے عرش دا سایہ او لین گے میرے پیغمبر دے حوض تو پانی او بندے پین گے قیامت دیاں کامیابیاں انہاں بندیاں نو ملن گیاں جنہ اپنے دل صاف کر لے جنہ اپنا تزکیہ کر لیا جنہ اپنے دلانو برائیاں تو روک کے نیکیاں دا جذبہ پیدا کر لیا یا اللہ تیرے بندے پوچھنا چاندنے دل صاف کمیں ہونگے
ایک تے گل سن لو، دل رب نو بندے دا بڑا پیارا لگدا جے۔ میرے پیغمبر دی حدیث مسلم پاک دی آمنہ دلال نے فرمایا ہے اللہ ذوالجلال اپنے بندے دے چہرے والے نہیں ویکھ دے، اپنے بندے دے وجود تے اعمال والے نہیں نظرہ مار دے، اللہ ذوالجلال جدوں بھی ویکھ دے نے اپنے بندے دے دل والے ویکھ دے نے۔ رے رب نو تیرے قد دی کوئی پرواہ نہیں، تیرے رنگ دی کوئی پرواہ نہیں، جنی مرضی کریمہ لگا پشل کروا بیوٹی پارلراں تے جا، ہن بیبیاں نالوں بندیاں دے میک اپ زیادہ جو مرضی کر اپنے چہرے دے نال، تیرے رب نو تیرے چہرے دی کوئی پرواہ نہیں، تیرے قد دی کوئی پرواہ نہیں۔ جے قد دی گل ہے عبداللہ بن مسعود قد نکا دیا ہے، لتا بریک بریک نے، میرے پیغمبر فرمانے نے عبداللہ کل قیامت والے دن اللہ دے دربار دے اندر مالک دی عدالت دے اندر جدو نیکیاں تے بدیاں تولن والا ترازو قائم کیتا جانا ہے، ایک پلڑے وچ عود پاڑ رکھیا جائے گا، ایک پلڑے اندر تیریاں بریک پنڈلیاں رکھیاں جان گیاں، میرے یار عبداللہ اللہ دے دربار دے اندر عود پاڑ لالو تیریاں پنڈلیاں دا وزن زیادہ ہو جائے گا۔ اللہ دے دربار دے اندر جے گل رنگ تے مکدی ہے، بلال دا رنگ کالا ہے، خاندانی غلام ہے، وال گندری لے لے پر ٹردہ زمین تے پیران دی آواز اللہ دی جنت میں جا رہی ہے۔ اے تے رب دے رنگے ہوئے رنگ نے، اے تے رب دیاں بنائیاں مخلوقاں نے۔ بابا جی الفت نے بڑی کمال دی گل کی تھی، آنے ہاتھ لایا میلے ہون کئی، نہ مان کرے کر رنگ تے، کسے کالے رنگ والے نو مذاق نہ کرے کر، تینو کی پتہ تیرا گورا رنگ قیامت نو رب یوم تب یس وجوہ و تسود وجوہ اللہ کالے آتے انہیں آتے نو کر دین تے کسے کالے رنگ والے نیک تے سالے بندے دا اللہ چان نالوں میں چہرہ چمکا دین گے، چان نالوں بھی رب روشن کر دین گے۔ بابا جی کہندے نے پھر مان نہ کریا کر اپنے رنگ تے رب تے بنائے ہوئے رنگ لیں کہ ہاتھ لائے میلے ہون کئی، کئی توے تو ہندے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرماں والے نے، اور کدے لسی پینو لبدی نہیں، کئی کتے دودھی پالے نے، کدے سونا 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 ہے، کدے کنا بیچنا والے نے، کدے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کئی دیندے پھر دے چھٹے نے، اے کو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے، او کوئی پیری وچ جوان دسن، کوئی پیری وچ جوان دسن، کئی وچ جوانی بڑھے نے، اور کدے تانگے جوگا کرایا نہیں، کئی چاڑے جہازی اٹھے نے، کدے حکم چلاندے پھر دینے، کئی کھاندے پھر دے ٹھڈے لے، واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے لے، ہے اکو والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ ماشاءاللہ خطیب پاکستان محبوب عوام مولانا محمد سلمان شریف صاحب، استاد الخطباء ولی کامل مولانا محمد شریف صاحب الہبادی رحمت اللہ علیہ، انہاں دی نشانی، انہاں دی مسند دے وارث، انہاں دے حقیقی بیٹے، انہاں دے جانشین
مولانا محمد سلمان شریف صاحب اللہ میرے بھائی دے عمر علم عمل اندر برکت فرمائے آمین نہ کیا جے تو سواب نہ ملے تو آڑے لئے کنیاں دعاواں کرنے ہیں ساڑھی بری آمین کھل کے کہو آمین اللہ مولانا محمد شریف صاحب الہ آبادی سمیت جن نے میرے خطبہ میرے اقابرین فوت ہو گئے شہید ہو گئے اللہ سبنا دے درجات بلند فرمائے اور کر دے اگے تو میں سمجھے شاید میں آج کلہ ہی خطیب پاکستان ہے اور ان کو میں نے حوصلہ ہو گیا تے بس میں گل مکان لگے ہاں اللہ ذوالجلال دا قرآن اللہ پاک فرمان نے کامیاب بندے ہونے نے جنہ دے دل صاف ہونگے جنہ دے دل روشن ہونگے عرض میں پیا کردہ سی مسلم پاک دی حدیث ہے اللہ ذوالجلال جدو بھی نظرہ مار دینے بندیاں دے دل تے نظرہ مار دینے اور جنت بھی انہاں نو ملنی ہے جنہ دے دل صاف ہونگے جنہ دے دل وچ حیا ہوئے گا جنہ دے دل وچ غیرت ہوئے گی جنہ دے دل وچ توحید ہوئے گی جنہ دے دل وچ نیکی دی محبت ہوئے گی جنہ دے دل وچ بے حیائیاں دا پیار ہے جنہ دے دل وچ شرک دیاں امیزشاں جنہ دے دلانوں بدعت دے زنگ لگ گئے لیں برائیاں دے زنگ لگ گئے لیں او بندے کدے جنت نہیں جا سکتے میں نو یاد آئے علامہ ابن قیم رحمت اللہ علیہ فرمان نے جدو تک بندے دے وجود تے ایک گناہ بھی ہویا بندہ کدے جنت وچ نہیں جا سکدا میرے تیرے گناہ دا حساب ہی کوئی نہیں فرمان نے جے مومن مواہد دے رب انہوں جہنم میں سٹے گا جڑے گناہاں دی معافی نہیں منگی اونی دیر اللہ اگ لا کے ساڑنگے جدو گناہ ساڑ جانگے پھر اللہ جنت عطا کرنگے اور دعا کرے کر اللہ جہنم دی تتیوات ہوئی محفوظ فرمائے ایتھے دل صاف کر ایتھے اس دل دے مولوی نو ٹھیک کر دن رات دلیری نال گناہ کرنا ہے سوچیا کر آخر یار تو اللہ دے دربار میں بھی تے پیش ہونا ہے اپنا دل صاف کر فرمایا قد فلا من تزکا کامیابیاں انہاں نوں ملنیاں نے جنہ دے دل صاف ہونگے یا اللہ اے تیرے بندے تیار نے دل صاف کرنوں کیوں جی تیار آنا یا اللہ ساڑے دلانو صاف کر دے اللہ پاک نے طریقہ بیان کیتا ہے فرمایا وَذَكَرَ اسْمَ رَبِّهِ جے تو اڈا ارادہ بن گیا دل صاف کرندہ دل روشن کرندہ دل دے تاڑے توڑن نہیں جے تو اڈا دل تیار ہو گیا ہے دلہ دے زنگ اتارنا چاہتے ہو سیائیاں اتارنا چاہتے ہو دل روشن کرنا چاہتے ہو دلہ تو گند گناہ دے اتارنا چاہتے ہو وَذَكَرَ اسْمَ رَبِّهِ پہلا کام میں اپنی زبانہ تے اللہ دے نام دا ذکر تسی جاری کر لو اللہ توڑے دلانو روشن فرما دینگے میرا نوان ذکر دے فیدے او میاں ذکر کر اللہ تیرے دل نو گناہ تو پاک کر دے فصلہ ذکر دے نال نمازہ پڑھیا کر اللہ تیرا دل روشن کر دے جے ذکر والے از وجود نہیں زبان نہیں تے رنگ تے قد نہ ویکھی کسے دا قد کار تے ٹھڈ تے منہ نہ ویکھی باوے میر نے کیا ہے اور جڑا رب دے ذکروں کو رائے اور جڑا رب دے ذکروں کو رائے اور ٹھڈ وڈا رنگ گورائے انہوں سمجھیو گند دا برائے چرا ویک نہ دل بھرما دے تو اور سائیں وحدت ناد بجا دے تو دل قدسیاں دے تڑبھا دے تو اور چھڑ منجی نیند نہ پیاری کر اٹھ سجاتے اسواری کر وچ سجدے رو رو
صورت ہلا دے تو اور جیڑی اکھ جگراتا کٹ دی نہیں جتھوں روکیے اتھوں ہٹ دی نہیں وچ سجدے تھرو سٹ دی نہیں تتا سر بلے اس وچ پا دے تو اور باقی انیری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے تیرے نبی دی امت رول گئی ہے اس امت رحم فرما دے تو اللہ ذوالجلال دا ذکر اتنا بڑا عمل ہے اللہ پاک نے انسانا تینو ذکر دی حمیت دسن لئی ایک بات اعلان کیتا ہے قرآن دے اندر سورہ نور اندر فرمایا لم تران اللہ یسبح لہو اللہ ذوالجلال فرمانے نے کائنات والے ہو زمین و آسمان دے اندر کوئی ایسی چیز نہیں جڑیاں میریاں تسبیحاں بیان نہ کر دی ہوئے کوئی مخلوق ایسی نہیں ہر مخلوق دا عقیدہ ہے بڑھان والا بھی اللہ ہے پیدا کرن والا بھی اللہ ہے رزق دین والا بھی اللہ ہے تے ہون ذکر بھی کرنا ہے تے اللہ کلے دا ذکر کرنا ہے ہون یاد کرنا ہے ہون تسبیحاں پڑھنی آنے ہون وظیفے کرنے لے تے عرشاں والے رب دے نا دے کرنے نے اللہ کریم کو دعا ہے ذکر اللہ پاک نے سب عملہ تو افضل سب تو بہتر اور اللہ پاک نے ذکر کرنے والےانو فرمایا کہ میں تو انو یاد رکھاں گا ذکر کرو گے رحمت ملے گی اللہ واللہ درود ملے گا اللہ ہدایت دا سرٹیفکیٹ دین گے اللہ دکھ ٹال دین گے اللہ دلانو سکون عطا کر دین گے دل صاف کر کے ذکر دی برکت نال آمنہ دے لال دا ساتھ عطا فرما کے اللہ جنت عطا فرما دین گے اے او ذکر ہی ہے جن دے لی میرے نبی دعا کریا کر دے سن رب جعلنی لکا شکارن لکا زکارن اللہ میں تیرا نبی دعا کرنا میں نے بہت زیادہ شکر گزار بھی بنا دے تے بہت زیادہ ذکر کرنے والا بھی بنا دے اور معاذ بن جبل نو آپ نے فرمایا سی معاذ ہے میں نے اللہ دی قسم تیرے نال پیار ہے ہر نماز تو بعد پڑھیا کر رب انی علی ذکری کا و شکری کا حسن عبادتک اللہ میری مدد کر کے میں تیرا زیادہ تو زیادہ ذکر ادا کریا کراں میں دعا کرنا اللہ میری تواڈی بھی مدد فرمائے اور میریاں تواڈیاں زباناں نو غیبتاں چگلیاں تو بے حیائی تو بری باتاں تو روک کے میریاں تواڈیاں زباناں تے اللہ ذکر جاری فرما دے